پھر سر تے رمضان آ رہی ہے، رمضان دیاں بہاراں آ رہی نے۔ اللہ کو اکبر، رمضان دے آن تو پہلا پہلا اپنے عقیدے بھی ٹھیک کر لیے۔ اللہ دا بن کے سونا مہمان آرے آئے، کر لو تیاری لوگو رمضان آرے آئے۔ لوگی بسنت منان تے اسی انشاءاللہ رمضان دی تیاری کرنی کوئی انشاءاللہ آڈ تو ہی شروع کر لینی، رمضان نو ویلکم کرنا ہے، رمضان دا استقبال کرنا ہے۔ کیویں کرنا ہے؟ شبان دے روزے رکھ کے کرنا ہے۔ نبی پاک نا شبان دے اندر بڑے روزے رکھیا کر دے سن۔ اللہ کو اکبر، اللہ دا بن کے سونا مہمان آرے آئے، کر لو تیاری لوگو رمضان آرے آئے۔ عقیدے نو ٹھیک کر لو، دامن توحید پھڑ لو۔ بسم اللہ الرحمن وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ، أو كما قال الله تعالى في مقام آخر إنهم كانوا يسارعون في الخيرات ويدعوننا رغبا ورهبا وكانوا لنا خاشعين۔ دنیا دار فانی ہے، دنیا دار فانی ہے، اتھاں بس رب دنا رغسی۔ دنیا دار فانی ہے، اتھاں بس رب دنا رغسی۔ نہ تو راہ سے نہ میرا ساں، نہ تو راہ سے نہ میرا ساں، نہ جگ دانا نشان رغسی۔ دنیا دار فانی ہے، دریاواں بھی سک جانا، ہواواں نے بھی رک جانا۔ دریاواں بھی سک جانا، ہواواں نے بھی رک جانا۔ چند سورج تے سب تارے، چند سورج تے سب تارے، نہ تپ رغسی نہ چھاں راسی۔ چند سورج تے سب تارے، نہ تپ رغسی نہ چھاں راسی۔ دنیا دار فانی ہے، تو مٹی گئے تو مٹی رہے، تو مٹی ہونا ایک دن۔ تو مٹی گئے تو مٹی رہے، تو مٹی ہونا ایک دن۔ دھن دولت تے کل رقبہ، دھن دولت تے کل رقبہ، اتھوں دا ہے اتھاں رغسی۔ دنیا دار فانی ہے، اتھاں بس رب دنا راسی۔ نہ تو رغسے نہ میرا ساں، نہ تو رغسے نہ میرا ساں، نہ جگ دانا نشان رغسی۔ دنیا دار فانی ہے۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، کبریائی، بڑائی، تنہائی، شہنشاہی، بادشاہی
اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے زیوکار سامعین و سامعات اللہ رب العالمین دا بہت شکر ہے کہ مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال خطبہ جمعہ واسطے مینوں اور تساں احباب نو اپنے گھر مسجد اندر مل بیٹھن دا موقع عطا فرمایا۔ اللہ رب العالمین ساڈے ساریاں دی حاضری اپنی بارگاہ دے اندر شرف قبولیت نال نوازے۔ دو قسم دے لوگ نے، کچھ ایسے جنہاں دا دنیا تے رہن دا مقصد صرف اور صرف اللہ دی رضا حاصل کرنا، اور کچھ ایسے جنہاں دا دنیا تے رہن دا مقصد صرف دنیا کمانا ہے۔ دونوں قسم دے لوگاں دا تذکرہ اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک دے اندر فرمایا۔ جڑے رب دے پیارے بندے نے اللہ تعالیٰ نے انہاں دا تذکرہ کر دیا فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ وَاللَّهُ رَؤُوفٌ بِالْعِبَادِ۔ اللہ فرماندے نے لوگاں دندروں کچھ لوگ ایسے نے کہ جنہ رب دی رضا مندی تلاش کرن واسطے، رب دی رضا مندی حاصل کرن واسطے اپنا آپ فروخت کر دیتا ہے، یعنی انہاں دے جین دا مقصد صرف اور صرف اللہ دی رضا حاصل کرنا۔ اور دوسرے مقام تے اللہ تعالیٰ نے بد نصیب لوگاں دا بھی تذکرہ فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي لَهْوَ الْحَدِيثِ لِيُضِلَّ عَن سَبِيلِ اللَّهِ بِغَيْرِ عِلْمٍ وَيَتَّخِذَهَا هُزُوًا اولئک لہم عذاب مہین۔ فرمایا لوگاں دندروں کچھ لوگ ایسے نے، ایسیاں چیزاں خرید دے نے کہ لوگاں نو سدھے رستے تو ہٹایا جائے، گمراہ کیتا جائے، لاہو لعب دے اندر مگن ہون والے۔ فرمایا ایسے بد نصیب لوگ نے کہ انہاں واسطے اللہ نے رسوا کرن والا عذاب تیار کیتا ہے۔ جہنم دا عذاب ویسے ہی بڑا دردناک ہے، لیکن جڑے لوگاں دے اندر گمراہی پھیلان واسطے ایسے عمل کر دے نے، انہاں واسطے اللہ نے عذاب بھی رکھے ہے تے عذاب بھی ہو جڑا رسوا کرن والا۔ تسی دیکھ رہے ہو رات تو جڑا سلسلہ پاکستان دے بالخصوص پنجاب دے لاہور شہر دے اندر برپا کیتا گیا، بسنت دے نام تے مسلم معاشرے دے اندر بے حیائی پھیلان دا ایک امداد اختیار کیتا گیا، اور ایسی بے حیائی ہے جڑی حکومتی سرپرستی دے اندر ہو رہی۔ اندازہ لگاؤ، میں کل ایک رپورٹ پڑھ رہا سا کہ 3 دنوں دے اندر 54 کروڑ دے پتنگ خریدے گئے، اور گجراں والے دے ایک اسپتال دی میں تصویر ویکھی ہے، وہ دے لکھیا سی کہ ٹی بی دی جڑی میڈیسن ختم ہوئی ہے تے ادھر پتنگ خریدے جا رہے ہیں، کنے دے 54 کروڑ دے۔ اللہ ساڈے حال تے رحم فرمائے۔ مسلماناں دا ایمان والیاں دا جینا ایسا نہیں ہوندا، مومناں دا جینا ایسا نہیں ہوندا۔ اور پھر کڈی شرمندگی دی بات ہے کہ بسنت جڑی ہے ادھی بنیاد کیا ہے؟ سیالکوٹ دا 15 سال دا ایک طالب علم ہندو، حقیقت رائے دا نام سی، انہیں نبی پاک علیہ السلام دی اور سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ دی گستاخی کی تھی، جس دے جرم دے اندر انہوں سزائے موت دیتی گئی۔ جدوں انہوں قتل کر دیتا گیا یا کوڑے مار کے انہوں مار دیتا گیا، پھر ہندوؤں نے او دی قربانی نو بطور بسنت منایا،
کنا منایا تے اس بندے دا جرم کی سی نبی پاک دی گستاخی تے اج مسلمان بھی اسی کیویں دے مسلمان وضع میں ہو تم نصارہ تو تمدن میں ہو ہنود یہ مسلمان ہیں کہ جنہیں دیکھ کے شرمائیں یہود مسلمانہ دا کردار انجدہ نہیں ہونا چاہیے میں نے دسو پتنگا اڑان والے تے بسنت منان والے کل قیامت والے دن نبی پاک دے سامنے کیڑا منہ لے کے جان گیا کہ او دی یاد منا رہے ہو جنہیں سونے نبی دی توہین کی تھی او دی یاد منا رہے ہو جنہیں نبی پاک دی پاک بیٹی سیدہ فاطمہ دی توہین کی تھی اور دوسری بات شرط رمضان آ رہے ہیں تیاریاں تے رمضان دیاں کرنیاں چاہی دیاں سن اپنے معاشرے دے اندر اگائی تے اس بات دی دینی چاہی دی سی رمضان آ رہے ہیں مسلمانوں رمضان دی تیاری کرو روزیاں دی تیاری کرو تلاوت دی نماز تراوی دی عبادت دی سخاوت دی تیاری کرو تے کا دی تیاری کروائی گئی بسنت دی ڈب مرندہ مقام ہے اللہ رب العالمین ساڑھے حال تے رحم فرمائے اللہ سانو صحیح مانے اندر پکا سچا مسلمان بڑھا دے میں انشاءاللہ آج دے خطبہ جمعہ اندر مومن دی نظر اندر دنیا اور آخرت کیا ہے آئیے اس سلسلے اندر میں اللہ دے قرآن دے کچھ مقامات پڑھے سامنے پڑھنا چاہوں گا کچھ نبی پاک علیہ السلام دیاں حدیث پڑھنا چاہوں گا کچھ صحابہ کرام دا طرز عمل تواڈے سامنے رکھنا چاہوں گا دعا کرنا اللہ رب العالمین شرح صدر فرمائے کتاب و سنت دے مطابق میں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ تعالی نے نبی پاک نے الصلاۃ والسلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ اللہ فرما دے جلدی کرو دوڑو رب دی مغفرت دے نال تے رب دی جنت دے وال او جنت جدی وسعت زمین و آسمان دے نالو زیادے اللہ فرماندے نے اساں اپنی جنت تیار کیتی اپنے متقین بندیاں واسطے دوسرا مقام اللہ دے قرآن دا اللہ فرماندے نے فاستبقوا الخیرات الی اللہ مرجعکم جمیعا فرمایا نیکی دے کمہ دن رکھے بڑھو تسی سارے اپنے رب میں لوٹ کر کے جانے تیسرا مقام اللہ تے قرآن دا اللہ فرماتے نے والسابقون السابقون اولئک المقربون فی جنات النعیم فرمایا سبقت لجان والے تے سبقت لجان والے نے ایک ہوئی لوگ نے جڑے رب دے مقرب نے تے رب دی جنتاں دے مہمان نے چوتھا مقام اللہ دے قرآن دا اللہ تعالیٰ نے سورۃ الانبیاء دے اندر اپنے کئی نبیاں دا نام لے کے ذکر فرمایا انہاں دے کردار بیان کیتے سارے نبیاں دا تذکرہ کرن دے بعد اللہ تعالیٰ فرماندے نے انہم کانوا یسارعون فی الخیرات ویدعوننا رغبا ورہبا وکانوا لنا خاشعین اللہ تعالیٰ نے سورۃ الانبیاء دندر اپنے نبیاں دیاں آدتاں بیان کیتیاں تے نبیاں دیاں سب سونیاں آدتاں سب سونیاں خسلتاں سب سونیاں صفات دندر ایک صفت بیان کیتی فرمایا ساڑھے جتنے بھی نبی نے نیکی کرن دندر جلدی کر دینے یعنی نیکی دا موقع مل جاندہ تے اچھو جان نہیں دیندے انہم کانوا یسارعون فی الخیرات نیکی دندر جلدی کرن والے پتہ
چلے آؤ مومن بندہ او دا دنیا تے رہن دا مقصد نیکیاں کمانا ہے اپنے رب نو راضی کرنے اے دنیا دی حقیقت کے آگے اے دنیا دا مال کے آگے اے دنیا دی خوبصورتی تے زیب و زینت کے آگے اے جشن بہاراں کے آگے آؤ میں تنوں دسا نبی پاک نے السلام دی حدیث پاک تے آپ دی سیرت دی روشنی دے اندر میرے پیغمبر نے اپنے صحابہ نو تے اپنے امتیاں نو دنیا دی حقیقت سمجھائیے ابو داؤد دی روایت رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک دے پیارے صحابی سیدنا حضرت بلال رضی اللہ عنہ جدو میرے پیغمبر اس دنیا تو ریلت فرما گیا نا حضرت بلال رضی اللہ عنہ نے مدینہ چھڑ دیتے ہیں میرے پیغمبر دی جدائی دی وجہ کر کے مدینے دے اندر گلیاں دے اندر حضرت بلال دا دن نہیں لگدا حلب شہر دے اندر جا کے ڈیرے لگا لینے ایک بہت بڑے تابی نے حضرت عبداللہ غدنی رحمہ اللہ تعالیٰ فرما دینے میں چلدا حضرت بلال رضی اللہ عنہ دے گڑ گیا میں کیا بلال جی میں دسو نا نبی پاک دے گزر بسر کیویں ہوندے سن میرے پیغمبر دے دن رات کیویں گزر دے سن نبی پاک نے صلوات و سلام دے دنیا تے رہن دے طریقے کار کی سن ذرا دسو نا سونے دے گھر دا ماحول کیویں دا سی مال و دولت دے نبی پاک دیاں کیویں دیاں جناب محبتاں تے تعلق سن حضرت بلال رضی اللہ عنہ فرماندے نے نبی پاک دے گھر دے اندر جو بھی آندا سی میرے ہتھوں آندا سی جو بھی جاندا سی میرے ہتھوں جاندا سی فرماندے نے کوئی بندہ مسلمان ہو جاندا تے نبی پاک نے صلوات و سلام مینوں بلا لیندے آپ فرماندے بلال اینو لے جا کے کھانا کھلانا بلال لے جا اینو کپڑے نویں لے کے دینا حضرت بلال فرماندے نے ایک دن ایسا آیا ایک وفد آئے وہ کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نبی پاک نے صلوات و سلام نے فرمایا بلال لے جائے نانو کھانا بھی کھلا تے نویں کپڑے بھی پہنا اس دوران ایک مشرک بندہ میرے کوڑ آ گیا کہندا بلال تو نبی پاک نے صلوات و سلام دا خدمت گزارے آئے مہماناں دی عزت کرنا ہے تکریم کرنا ہے انہاں نوں کپڑے لے کے دینا ہے تے کھانے کھلانے تینوں کو پیسیاں دی لوڑ ہوے تے میرے کولوں ادارے لے لیا کر حضرت بلال فرماندے نے میں ایک مہینے واسطے اس مشرک کولوں کچھ پیسے ادارے لے لے یہ پیسے لے کے میں ان نویں مسلماناں تے خرچ کر دیتے نے جناب ایک دن میں وضو کر کے مسجد نبی دے شیم دے اندر کھڑا ہاں اللہ اکبر اللہ حضرت بلال رضی اللہ عنہ مسجد نبی دے شیم دے اندر کھڑے نے میں کہنا حضرت بلال وضو کر کے یا اذان پڑھ لگے ہون گے یا نماز پڑھ لگے ہون گے کیونکہ صحیح مسلم دی روایت ہے میرے پیغمبر نے ایک دن فجر دی نماز پڑھائی آپ فرماندے نے بلال میں نے ایک گل تے دسنا کیڑا عمل کرنے میں جنت وچ تیرے قدماں دی آکھٹ تے کھڑا کے سن کے آیا ہاں حضرت بلال فرماندے نے سونیو میں جدوں بھی وضو کرنا وا نال 2 رکعت نماز پڑھ لینا وا میرے پیغمبر فرماندے نے بلال اے کوئی تیرا عمل ہے جڑا اللہ نو بڑا پسند ہے تو چلدا زمین تے میں تیرے قدماں دی آکھٹ رب دے جنت دے اندر سنائی دیندی ہے اللہ اکبر کی کراں حضرت بلال دی عظمت دی گل ہوندی پئی ہے تے میرا دل کر دے میں محبت دا ترانہ پڑھ جاواں آقا چن تے صحابہ تارے نے او جنتی سارے آقا چن تے صحابہ تارے نے او جنتی سارے کردائے قرآن اشارے بڑیاں اچیاں خستیاں نے صحابہ تے رب راضی ہے اے تاں بول کے دس دیاں نے صحابہ تے رب راضی ہے اے تاں بول کے دس دیاں نے رب دی خاطر نبی دی خاطر رب دی خاطر نبی دی خاطر سولیاں تے چڑھ گئے نے آہد اغد دی صدا نہیں چھڑی کولے
موڑیاں تے سڑ گئے نے سن کے آگھٹ قدماں دی وچی جنتی گوراں ہس دیاں نے صحابت رب راضی ہے اے تم بول کے دس دیاں نے صدقے جاواں نبی پاک علیہ السلام دے پیارے بلال کہندے نے میں وضو کر کے کھڑا ادھر مشرک اپنے یاراں بیلیاں نال چلدا چلدا آیا دوروں آواز لگا کر کے کہندا ہے او ابشی گل سن میں کیا کی کہنا چاہنے حضرت بلال کہندے نے مینوں کہندا ہے تینوں پتہ ہے کنے دن باقی نے کردہ دین دے اندر حضرت بلال فرماتے نے چار دن باقی نے کہن لگا اے چاراں دناں دے اندر اندر میرا کردہ واپس کر دے ورنہ میں جویں تو پہلے بکریاں چراندا گندا سے میں تینوں پکڑ کے لے جاواں بکریاں چران تے لگا دیواں گا حضرت بلال فرماتے نے اس گل نے میرے دل نوں بڑی تکلیف دیتی کیونکہ اس بے ایمان نے حضرت بلال نوں غلامی دا تانا دتا ہے اللہ اکبر اللہ حضرات آئیے سنیا جے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سیدنا حضرت بلال رضی اللہ عنہ نبی پاک دے پیارے بلال فرماندے نے اے جدوں مینوں دھمکی لا کے گیا تے میں نبی پاک علیہ السلام دی خدمت دے اندر حاضر ہویا صحابہ نماز پڑھ کے چلے گئے نے میں نبی پاک علیہ السلام نو ساری گل سنائی میں عرضاں کیتیاں محبوب جی انہیں تے مینوں کہ جناب غلام بنان دیاں دھمکیاں لا دتیاں نے اگر اجازت دیو تے میں مدینہ چھڑ کے کسی مسلمان قبیلے دے کولے جا کے ڈیرے لگا لواں جنی دیر تک او دے کردے دے انتظام نہیں ہو جاندا انی دیر تک میں انہاں قبیلے والیاں کولے رہ کے آ جانا نبی پاک نے اجازتاں دے دتیاں سیدنا حضرت بلال رضی اللہ عنہ فرماندے نے میں اپنا سامان اکٹھا کر کے اپنے سرانے ور رکھ لیا ایک تھیلا سی ایک تلوار سی ایک ڈھال سی تے میں اپنے سرانے ور رکھ کے لیٹ گیا ایڈ تہجد دا ٹائم ہویا نبی پاک نے السلام دے کے صحابی چل دے آئے آکے کہندے نے بلال تینوں نبی پاک علیہ السلام بلان دے پہنے حضرت بلال فرماندے نے میں آپ دے گھر دے قریب پہنچیا نا ویکھیا کی چار اٹھنیاں نبی پاک دے گھر دے سامنے بیٹھیاں ہوئیاں نے انہاں تے سامان لدے آئے میں نبی پاک دی خدمت اندر حاضر ہویا آپ فرماندے نے بلال مبارک ہوئے اللہ نے تیرے کردے دا بندوبست کر دیتا ہے اللہ نے تیرے کردے دا انتظام کر دیتا ہے حضرت بلال نو نبی پاک نے فرمایا لے جا چارے اٹھنیاں جنہ دا کردہ دینے کردہ دے لے حضرت بلال فرماندے نے میں جنہ دا کردہ دینا سی او کردہ دے دیتے اتنے گلے تک مال بچ گیا شام پینا فرماندے نے بلال کی بنیا جڑا تینوں مال ملیا سی حضرت بلال فرماندے نے سونیا جنہ دا کردہ دینا سی کردہ دے دیتے تے مال لے تک باقی ہے میرے پیغمبر فرماندے نے بلال اے جنہ مال اللہ تے رستے کے اندر خرچ کر دے جنی دیر تک مال موجود ہے انی دیر تک میں مسجد نبوی کے اندر رواں گا گھر نہیں جاواں گا اللہ اکبر اللہ حضرت بلال فرماندے نے او رات میرے پیغمبر نے مسجد نبوی کے اندر گزار دیتی ہے کیونکہ مال میرے پیغمبر دی نگرانی کے اندر موجود سی اللہ اکبر اللہ اللہ دی قسمیں حدیث پڑھنی بھی سوکھی ہے سنانی بھی سوکھی ہے سننی بھی سوکھی ہے لیکن دن رو جڑا سبق مل دے میرے پیغمبر دی نگرانی دے اندر تھوڑا جیا مال موجود سی اور رات نبی پاک نے اپنے گھر دے اندر نہیں گزاری مسجد نبی دے اندر گزاری ہے کہ اڈ دے مسلمان دا خال کیے یتیمہ دا مال بھی گھر لے آ کے بڑے سکون نال سوندا ہے بیوہ عورتاں دا مال کھا کے بھی بڑے سکون نال سوندا ہے ماڑیاں غریباں دے مال تے قبضہ کر کے بھی بڑے سکون نال سوندا ہے بھراواں دا حق لے آ کے کھا کے بھی بڑے سکون نال سوندا ہے بہناں دا کے وراثت مار کے بھی بڑے سکون نال سوندا ہے میرے پیغمبر نے اور رات گھر دے اندر نہیں گزاری کیوں نبی پاک نے امت نو دسے لوگو دنیا دی حقیقت کوئی نہیں دنیا دے مال دی کوئی خاصیت کوئی نہیں جن نے مرضی سجا لے گھر شیشے دے بنا لے جن نے مرضی سجا لے گھر شیشے دے بنا لے سونے چاندی دے لوا لے پاویں گیٹ بندیا
ਜਾਣਾ ਇੱਕ ਦਿਨ ਮਿੱਟੀਆਂ ਦੇ ਹੇਠ ਬੰਦਿਆ, ਜਾਣਾ ਇੱਕ ਦਿਨ ਮਿੱਟੀਆਂ ਦੇ ਹੇਠ ਬੰਦਿਆ। ਕਾਬੂ ਨਫਸ ਉੱਤੇ ਪਾਵੀਂ ਵੇਖੀ ਲੁੱਟਿਆ ਨਾ ਜਾਵੀਂ, ਕਾਬੂ ਨਫਸ ਉੱਤੇ ਪਾਵੀਂ ਵੇਖੀ ਲੁੱਟਿਆ ਨਾ ਜਾਵੀਂ। ਵੇਲਾ ਖੱਤੋਂ ਨਾ ਲਗਾਵੀਂ ਫੇਰ ਨਾ ਪਛਤਾਵੀਂ, ਵੇਲਾ ਖੱਤੋਂ ਨਾ ਲਗਾਵੀਂ ਫੇਰ ਨਾ ਪਛਤਾਵੀਂ। ਦੀਦੋਂ ਚੁਗ ਗਈਆਂ ਚਿੜੀਆਂ ਖੇਤ ਬੰਦਿਆ, ਜਾਣਾ ਇੱਕ ਦਿਨ ਮਿੱਟੀਆਂ ਦੇ ਹੇਠ ਬੰਦਿਆ, ਜਾਣਾ ਇੱਕ ਦਿਨ ਮਿੱਟੀਆਂ ਦੇ ਹੇਠ ਬੰਦਿਆ। ਜਿੰਨੇ ਮਰਜ਼ੀ ਸਜਾ ਲੈ ਘਰ ਸ਼ੀਸ਼ੇ ਦੇ ਬਣਾ ਲੈ, ਜਿੰਨੇ ਮਰਜ਼ੀ ਬਣਾ ਲੈ, ਜਿੰਨੇ ਮਰਜ਼ੀ ਸਜਾ ਲੈ ਘਰ ਸ਼ੀਸ਼ੇ ਦੇ ਬਣਾ ਲੈ। ਸੋਨੇ ਚਾਂਦੀ ਦੇ ਲਵਾ ਲੈ ਭਾਵੇਂ ਗੇਟ ਬੰਦਿਆ, ਜਾਣਾ ਇੱਕ ਦਿਨ ਮਿੱਟੀਆਂ ਦੇ ਹੇਠ ਬੰਦਿਆ। ਕੰਮ ਜ਼ਰ ਨਹੀਂ ਆਣੇ, ਕੰਮ ਜ਼ਰ ਨਹੀਂ ਆਣੇ, ਛਾੜੇ ਪਾਪ ਕਮਾਣੇ, ਸਾ ਪਲ ਦੇ ਪਰੋਣੇ ਨਹੀਂ ਮੁੜ ਕੇ ਆਣੇ, ਸਾ ਪਲ ਦੇ ਪਰੋਣੇ ਨਹੀਂ ਮੁੜ ਕੇ ਆਣੇ। ਜਾਣਾ ਖਾ ਕੇ ਵਰਸ਼ੀ ਉੱਤੇ ਲੇਟ ਬੰਦਿਆ, ਜਾਣਾ ਇੱਕ ਦਿਨ ਮਿੱਟੀਆਂ ਦੇ, ਜਾਣਾ ਇੱਕ ਦਿਨ ਮਿੱਟੀਆਂ ਦੇ ਹੇਠ ਬੰਦਿਆ। ਯਾਰੀ ਰੱਬ ਨਾਲ ਲਾ ਲੈ ਚਿਹਰੇ ਸੁਨਤ ਸਜਾ ਲੈ, ਯਾਰੀ ਰੱਬ ਨਾਲ ਲਾ ਲੈ چہرے سنت سجا لے, سینے قرآن لگا لے, گل اپنی بڑھا لے, سینے قرآن لگا لے, گل اپنی بڑھا لے, تیرا لگنا ہی ربی اگے کیس بندیا, جانا ایک دن مٹیاں دے ہیٹھ بندیا, او جانا ایک دن مٹیاں دے ہیٹھ بندیا. چھاڑے پاپی کماؤنے, او چھاڑی پاپی کماؤنے, سا پل دے پرونے, اے مڑ کے نیانے, جانا خاکے پرشی اتے لیٹ بندیا, جانا ایک دن مٹیاں دے ہیٹھ بندیا. جنہیں مرضی سجا لے, گھر شیشے دے بڑھا لے, سونے چاندی دے لوا لے, پاویں گیٹ بندیا, جانا ایک دن مٹیاں دے ہیٹھ بندیا. میرے پیغمبر نے اپنے صحابہ نو دنیا دی حقیقت دسی. نبی پاک دی نگرانی جندر مال سی, آپ اس دن مسجد نبی چو کار گئے. یہ مطلب ہے اللہ دی نظر دندر, رب دے رسول دی نظر دندر دنیا دی کوئی اہمیت نہیں. اللہ اکبر اللہ. حضرت بلال فرماندے نے اگلا دن آیا, میں حدیث مکمل کرا پھر اگلی بات شروع کرنے. اگلا دن آیا نا, جنہ مال سی میں لوگاں دے اندر تقسیم کر دیتا. نبی پاک نے پھر اسا ٹائم پوچھیا, بلالو کی بنیا مال دا؟ حضرت بلال فرماندے نے سنو, جنہ مال سی نا میں سارا لوگاں دے اندر تقسیم کر دیتا ہے. جدوں مال تقسیم ہو گیا پھر نبی پاک اپنے گھر دے اندر گئے. اللہ خو میرے توڑے واسطے پیغام ہے, دنیا دی کو حسیت ہے, دنیا دی کو حقیقت, پھر دنیا دی زیب و زینت دے اندر لہو لعاب دے اندر کیوں مگن ہونا ہے؟ اللہ خو اکبر اللہ. آئیے آخرت دی تیاری کریے, آخرت دے بارے سوچئے. مومن دی نظر اللہ دی قسم راہ وچ کتے نہیں روک دی, ڈائریکٹ اللہ دے جنت تے جا کے روک دی. مومن جنت تو کٹ سوچ دا, او بولو مومن جنت تو کٹ سوچ دا, اجی تے دنیا سوچنے ہیں نا. مومن بندہ جنت تو کٹ نہیں سوچ دا. سنے آنے ذرا حدیث پاک امام تادہ ہوئے, رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم, نبی پاک نے صلاۃ و سلام دے صحابی حضرت انس رضی اللہ عنہ بیان کر دینے. جدو نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک دی اے آیا مبارکہ نازل ہوئی نا,
لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون. اللہ فرماتے نے میرے رستے دے اندر اوہی خرچ کرنا ہے جڑا تانوں سب تو زیادہ پسند ہے. جڑا مال تواڈی نظر دے اندر بڑا محبوب ہے وہ اللہ دے رستے دے اندر خرچ کر دیو. سیدنا حضرت انس رضی اللہ تعالیٰ بیان کر دینے حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ جدوں نبی پاک نے اسلام نے قرآن پاک دی آیا مبارکہ پڑھ کے سنائی نا تے مسجد نبی دے بالکل سامنے ایک حضرت ابو طلحہ دا باغ سی جڑا انہاں نوں بڑا پیارا سی ویسے بھی بڑا پیارا سی تے دوسرے نمبر تے اس باغ دے اندر نبی پاک آ کے بیٹھیا کر دے اس باغ دا پھل کھایا کر دے اس باغ دیاں کھجوراں کھایا کر دے. رحمت کائنات نے اسلام نے قرآن پاک دی آیا مبارکہ پڑھی نا تے میرے پیغمبر اسلام دے صحابی فرماندے نے سونیو اے جڑا مسجد نبی دے گیٹ دے بالکل سامنے باغ ہے اے باغ میں اللہ دے رستے دے اندر خرچ کر چھڑے آئے اے باغ میں اللہ دے رستے دے اندر دے چھڑے. میرے پیغمبر اسلام فرماتے نے ابو طلحہ بڑا چنگا کام کیتا ہی اے بڑا وڈا نیکی دا کام کیتا ہی ہن انج کرنا ہے اپنا باغ اپنے رشتہ داراں دے اندر اپنے چاچے دے پتراں دے اندر تقسیم کر دے. میرے پیغمبر اسلام دی زبان وچوں اعلان سن کے حضرت ابو طلحہ نے سارا مال اپنے چاچے دے بیٹیاں دے اندر تقسیم کر دیتا اور کائنات دے لوگاں نوں دسیا مومن نوں نیکی دا موقع مل جائے تے ہتھوں جان دیندا نہیں جان دیندا. سیدنا حضرت انس اس روایت دے راوی نے فرماندے نبی پاک نے اسلام تشریف فرماؤ نبی پاک دا صحابی چلدا چلدا آیا کہ کہندا سنیو میرے تے میرے گوانڈی دے درمیان جڑا رستہ ہے جڑی جناب واٹے جڑا بننا ہے اوتے ایک کھجور ہے تے اپنے صحابی نوں کہہ دیو سنیو کھجور مینوں دے دے وے. نبی پاک نے اسلام فرماندے نے پیارے آؤ ایک کھجور اس صحابی نوں دے دے تے میں تینوں جنت دی کھجور دی گارنٹی دینا وا. اللہ اکبر اللہ. نبی پاک نے اسلام نے اس بندے نے انکار کر دیتا کہندا جی میں کھجور نہیں دینا چاہندا. سیدنا حضرت ابو دغداد رضی اللہ تعالی اس باپ نو سن دے پے نے کہندے نے سونیو جڑا سودا اس بندے نال ہے او سودا میرے نال بھی ہو سکدے یعنی او کھجور خرید کر کے میں بھی جنت دی کھجور لے سکنا. ایک اس بندے کولے سیدنا حضرت ابو دغداد کہندے نے یار انج کرے کھجور مینوں دے دے تے میرا کھجوراں دا سارا باغ ہی لے لے. اللہ اکبر اللہ. انہیں سودا کر لیے حضرت ابو دغداد میرے پیغمبر دی خدمت دے اندر چل دے آئے کہندے نے سونیو او کھجور میں اس بندے کولوں خرید کر کے اپنے اس بھرا نوں وقف کر دیتی ہے. میرے پیغمبر انہیں راضی ہوئے آپ فرماندے نے ابو دغداد تو ایک کھجور اللہ دے رستے دے اندر دیتی ہے اللہ تعالی نے جنت دے اندر تیرے واسطے کھجوراں دے جھنڈ تیار کر چھڈے نے تیرے واسطے جنت دے اندر کھجوراں دے جھنڈ تیار کر دیتے. اگلی گل بڑی کمال دی سن والی حضرت ابو طلحہ رضی اللہ تعالی چل دے اپنے باغ دے اندر گئے. حضرت ابو دغداد چل دے اپنے باغ دے اندر گئے نا تے باغ دے اندر یہ اپنا مکان بنایا سی گھر بنایا ہوا سی تے جناب باغ دے باہر دروازے تے کھڑے ہو کے آواز لگاندے نے میں دادا بچیاں نو لے کے باہر آ جا میں اللہ تعالی نال سودا کر لے دنیا دا باغ دے دیتے تے جنت دی ایک کھجور خرید لئیے. تے اے اللہ والی بھی بڑی نیک بندی سی. نبی پاک دی صحابیہ کہنے لگی ابو دغداد بڑا سونا سودا کر لے دنیا دا باغ دے کے جنت دیاں کھجوراں حاصل کر لیاں نے. اللہ فرماتے نے وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ وَأُعِدَّتْ لِلْمُتَّقِينَ. جلدی کرو اللہ دی جنت وال تے رب دی مغفرت وال جدوں مومن نوں جڑا موقع مل جاندا ہے او نیکی دا موقع ہتھوں نہیں جان دیندا. ادھر ویکھیا جے رحمت کائنات نے اسلام دے صحابی نے جنہاں دا نام حضرت ربیعہ بن کعب رضی اللہ تعالی نبی پاک نے اسلام دی خدمت کریا کر دے. فرماندے نے میں ساری رات جاگدا رہندا تے ہمہ وقت تیار رہندا نبی پاک کو حکم فرمان تے میں آپ دی
بات تے عمل کراؤں. فرماندے نے میں آپ واسطے پانی بھریا کردا, آپ واسطے مسواک لے کر کے آندا, آپ واسطے وضو دا انتظام کردا. ایک دن نا رات دا وقت میں نبی پاک علیہ السلام نو وضو کرا رہا ہوں تے میرے پیغمبر فرماندے نے سال ربیا سوال کر میں اللہ تعالیٰ کو تینوں لے کر کے دیواں. اللہ اکبر. میں پہلے عرض کر چکے آؤ مومن بندے دیاں نظراں پہنچ دیاں نے تے ڈائریکٹ اللہ دے جنت تے پہنچ دیاں نے. والسابقون السابقون المقربون فی جنات النعیم. فرمایا سب قتل جان والے تے سب قتل جان والے نے, ایک ہوئی رب دے مقرب نے تے ایک ہوئی رب دیاں جنتاں دے مہمان نے. تے صحابی نے پتہ کی منگیا میرے پیغمبر کو کوٹھی نہیں منگی, کو بنگلہ نہیں منگیا, کو دنیا دی جائیداد نہیں منگی. او دی وجہ جڑا میں پہلے تانوں واقعہ سنائے میرے پیغمبر نے صحابہ دے دلاں اندروں دنیا دی محبت ویسے ہی مکا دیتی سی. جیڑا بھی کام کردے سن رب نو راضی کرن واسطے کردے سن, جنتاں حاصل کرن واسطے کردے سن. حضرت ربیہ پتہ نبی پاک نو کہندے نے سونےو رب کولوں کچھ لے کے دینا چاہندے جے تے جنت دے اندر اپنا گوانڈ لے دیو, جنت دے اندر اپنی رفاقت لے کر کے دے دو. اسالو کا مرافقتک فی الجنہ. سونیو اگر رب کولوں کچھ لے کے دینا دے تے جنت دے اندر اپنا گوانڈی لے دیو. اللہ دی قسم صحابہ دی محبت ویکھنا, صحابہ دا جینا بھی اللہ تے او دے رسول واسطے تے مرنا بھی اللہ تے او دے رسول واسطے. پھر میں محبت نال کہہ سکنا صحابہ دا ایمان سی, صحابہ دی محبت سی. سارے جہاں تو آلہ نسبت حضور دی, سارے جہاں تو آلہ نسبت حضور دی. قرآن دسدائے عظمت حضور دی. رکھو سبحان اللہ. سارے جہاں تو آلہ نسبت حضور دی, قرآن دسدائے عظمت حضور دی. بن دیکھے دیتے کروڑاں نثار نے, بن دیکھے دیتے کروڑاں نثار نے. ایسی بڑائی رب نے صورت حضور دی, ایسی بڑائی رب نے صورت حضور دی. سارے جہاں تو آلہ نسبت حضور دی, قرآن دسدائے عظمت حضور دی. کل جہاں دی دالتی حلیمہ سمیٹ لئی, کل جہاں دی دالتی گودی چھپا لئی. ویکھی گھلی مسادیا برکت حضور دی, ویکھی گھلی مسادیا برکت حضور دی. سارے جہاں تو آلہ نسبت حضور دی, قرآن دسدائے عظمت حضور دی. جے چانائے دوستا زندگی سنور جائے, جے چانائے دوستا زندگی سنور جائے. دل تو کر قبول تو سیرت حضور دی, دل تو کر قبول تو سیرت حضور دی. سارے جہاں تو آلہ
نسبت حضور دی قرآن دسدائے عظمت حضور دی سیدنا حضرت ربیہ رضی اللہ عنہ کہندے سونیو رب کو لے کے دینا جدے جنت لے کے دیو جنت دن اپنی رفاقت لے کر کے دیو اپنا ساتھ لے کر کے دیو تے میرے پیغمبر فرماتے ربیہ گل سن اگر جنت چاہی دیئے تے جنت دن میرا ساتھ چاہی دے فَإِنِّي عَلَىٰ نَفْسِكَ بِكَسْرَاتِ السُّجُودِ فرمایا پیارے ربی زیادہ تو زیادہ سجدے کریا کر کی کریا کر سجدے کر پتنگ نہیں اڑانے بسنت نہیں منانی کی کرنا ہے بولو کی کرنا ہے تے سونے دا ساتھ چاہیے ہے تے کی کرنا ہے سجدے کرنے اچھا میں بڑا حیران ہاں کدی سکھاں ساڈے قربانی والے دن سانو قربانیاں کردیاں ویکھ کے قربانی کیتی کدی ہندوواں سانو روزے رکھ دیاں ویکھ کے کدی روزے رکھے کدی یہودیاں عیسائیاں سانو حج کر دیاں ویکھ کے حج کیتا لیکن کڈی بد نصیبی ہے کہ مسلمان ہندوواں دے کم بھی کیتی جاندے نے سکھاں دے کم بھی کیتی جاندے نے یہودیاں دے کم بھی کیتی جاندے نے عیسائیاں دے کم بھی کیتی جاندے نے اوہ اسی مسلمان کوئی ایمانی کوئی مذہبی غیرت بھی ہونی چاہیے اس قدر گر گیا کہ اسی ہندوان دے تہوار اور حکومتی سرپرستی وچ بنانے نے اس قدر ایمان دی گراوٹ ہو گئی ہے میرے بھائی سوچنا چاہیے اپنے ایمان وال دھیان کرنا چاہیے اپنی نسل نو سنبھالنا چاہیے اور اس دور دے اندر جس دور دے اندر حکومت دی سرپرستی دے اندر فتنہ ہے اس دور دے اندر ماں باپ دی ذمہ داری اور بڑھ گئی ہے کہ اپنے بچیاں نو دین دی تعلیم دے اور اللہ دی رحمت دل میں بلا چجک گل کرنا چاہواں گا بغیر کسی ڈر تو گل کرنا چاہواں گا ہر دور دے اندر جدوں برائی عام ہوئی ہے علماء نے اپنا کردار ادا کیتا ہے لوگ پتنگاں اڑان کے اسی لوگاں نو انشاءاللہ سجدے دی دعوت دواں گے لوگ پتنگاں دی دعوت دین گے اسی لوگاں نو تلاوت دی دعوت دواں گے لوگ پتنگ اڑان والیاں دی سرپرستی کرن گے اسی انشاءاللہ اپنے مدارس دے اندر اپنے بچیاں دی تربیت دی سرپرستی کران گے غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے السلام دے صحابہ دی سوچ انہاں دی سوچ ٹک دیئے تے رب دے جنت دے اندر جا کے ٹک دیئے رب دے جنت تے جا کے ٹک دیئے قربان جاواں رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے السلام نے اپنے پیارے صحابی حضرت ربیہ بن کعب رضی اللہ عنہ فرمایا ربیہ بن کعب اگر جنت دے اندر میری رفاقت چاہنے پھر زیادہ تو زیادہ سجدے کریا کر اللہ جنت دے اندر میری رفاقت عطا کر دے گا حضرات غور کرنا رحمت کائنات نے السلام دے پیارے صحابی سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ بیان کر دینے ایک دن میں نبی پاک نے السلام دی خدمت دے اندر حاضر ہویا میں عرضاں کیتیاں محبوب جی میں نے ایک گل دسونا قیامت والے دن کیڑا بندہ ہے جنوں تواڈی سفارش مل جائے گی جدے حق دے اندر تسی سفارش کرو گے اللہ اکبر صحابہ سوال بھی کیتے تے آخرت دے سوال کیتے صحابہ گلاں بھی پوچھیاں میرے پیغمبر کولوں تے جنت دے اندر جان دیاں گلاں پوچھیاں کہندے نے سونیو دسو نا قیامت والے دن تسی سفارش کدی کرو گے ایتھے میرا دل کردا میں اللہ دا قرآن پڑھاؤں اللہ فرماتے ہیں یوم اذ لا تنفع الشفاعۃ الا من اذن له الرحمن ورضي له قولا اس
دن کوئی بندہ سفارش نہیں کر سکے گا بس وہی سفارش کرے گا جدی بات اللہ تعالیٰ پسند کرن گے تے اللہ فرماتے ہیں یوم یقوم الروح والملائکۃ صفا لا یتکلمون الا من اذن له الرحمن وقال صوابا فرمایا اس دن تے فرشتے بھی صفاں بڑھا کے کھڑے ہون گے جبریل بھی صف دے اندر کھڑے ہون گے لا یتکلمون کسے نو کلام کرم دی اجازت نہیں ہوئے گی تے میرے نبی دے صحابی اس بات تے نبی پاک نو پوچھ دے پینے سونےو ایڈا سخت دن ہوئے گا جس دن کوئی بول نہیں سکے گا تے تسی کدے حق دے اندر بولو گے نبی پاک نے اس صلاۃ و سلام فرماندے نے ابو ہریرہ مینوں یقین سی اے سوال تو ہی کریں گا کیونکہ تینوں حدیثاں سنن دا شوق بڑا ہے اللہ اکبر حدیثاں سنن دا شوق بڑا ہے اللہ ساڑھے دلان دے اندر بھی حدیثاں دا شوق پیدا کر ایک دن نا حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ چل دے نبی پاک کو لائے آکے کہندے نے سونےو میرا ایک مسئلے ابو ہریرہ دس کی مسئلہ ہے کہندے نے سونےو میں تواڈی زبان وچوں تواڈے فرامین سننا وا تے بھول جانا وا میرے پیغمبر فرماندے نے ابو ہریرہ اپنی چادر بچھانا حضرت ابو ہریرہ نے چادر بچھائی نبی پاک نے اپنا بک حضرت ابو ہریرہ دی چادر دے اندر ڈیل دیتا ہو حضرت ابو ہریرہ فرماندے نے اس چادر نو اٹھا کر کے میں سینے نے لگا لیے اللہ دی قسم اس دن تو بعد نبی پاک دی زبان وچوں جیڑا وی ارشاد ہوندا سی مینوں یاد ہو جاندا سی اللہ اکبر اللہ صحابہ دیاں سوچاں سن کہ حدیث یاد ہو جائے صحابہ دیاں سوچاں سن ایسے عمل دا پتہ چل جائے دی وجہ کر کے قیامت والے دن ساڈی سفارش ہو جائے او دی وجہ اے وے وساریو الی مغفرۃ من ربکم وجنۃ عرضها السماوات والارض وعدت للمتقین نبی پاک نے اس صلاۃ و سلام فرماتے ہیں ابو ہریرہ مینوں یقین سی یہ سوال تو ہی پوچھیں گا کیونکہ تینوں حدیثاں سنن دا شوق بڑے آپ فرماتے ہیں ابو ہریرہ اگر میری شفاعت چاہندے ہو تو پھر سن لو من قال لا الہ الا اللہ خالصا من قلبہ لوگ پتنگ اڑاون اسی توحید دی دعوت دئیے لوگ بسنت منان اسی توحید دی دعوت دئیے میرے پیغمبر فرماندے نے من قال لا الہ الا اللہ خالصا من قلبہ فرمایا ابو ہریرہ جڑا بندہ اپنے دلوں لا الہ الا اللہ پڑھ لوے گا میں محمد دی سفارش کر چھڈاں گا میں دی شفاعت کر چھڈاں گا دلوں لا الہ الا اللہ دا معنی کیے حاجت روا بھی اللہ مشکل کشا بھی اللہ ڈبیاں بننے لان والا بھی اللہ لیکھاں چمیک مارن والا بھی اللہ تیاں دین والا بھی اللہ پت دین والا بھی اللہ اللہ کو اقبل آویر سونے مسجد عائشہ دا پیغام نوٹ کر کے لے جاؤ اگر قیامت والے دن سونے دی شفاعت چاہی دیئے تے عقیدہ توحید دا پکا ہو جاؤ عقیدہ توحید دا پکا ہو جاؤ تو پھر شرط رمضان آ رہی ہے رمضان دیاں بہاراں آ رہی ہیں اللہ کو اقبل رمضان دیان تو پہلا اپنے عقیدے بھی ٹھیک کر لیے اللہ دا بن کے سونا مہمان آئے کر لو تیاری لوگو رمضان آئے لوگی بسنت منان تے اسی انشاءاللہ رمضان دی تیاری کرنی کوئی انشاءاللہ آج تو ہی شروع کر لینی رمضان نو ویلکم کرنا ہے رمضان دا استقبال کرنا ہے کیویں کرنا ہے شبان دے روزے رکھ کے کرنا ہے نبی پاک نا شبان دے اندر بڑے روزے رکھیا کر دے سن اللہ کو اکبر اللہ دا بن کے سونا مہمان آئے کر لو تیاری لوگو رمضان آئے عقیدے نو ٹھیک کر لو دامن توحید پھڑ لو
عقیدے نو ٹھیک کر لو دامن توحید پھڑ لو سنت نبی تے چل کے اللہ نو راضی کر لو سنت نبی تے چل کے اللہ نو راضی کر لو رب نو منان رب دا انعام آئے کر لو تیاری لوگو کر لو تیاری لوگو کر لو تیاری لوگو رمضان آئے مدنی دے مریدو جنت محل خریدو مدنی دے مریدو جنت محل خریدو معافی دا کر کے اعلان نفرت غصے نو پیجو مدنی دے مریدو جنت محل خریدو معافی دا کر کے اعلان نفرت غصے نو پیجو نفرت مٹان رب دا نفرت مٹان رب دا مہمان یار آئے کر لو تیاری لوگو رمضان آئے اور بڑا پیار دا جملہ ہے انشاءاللہ سینہ ٹھنڈا ہو جانے ایمان دادا ہو جانے اللہ اور رو دے دارانی جنت باب الریان بابے رو دے دارانی جنت باب الریان بابے اہل قرآن دے سر تے سجنا حسین تاجے رو دے دارالی جنت باب الریان بابے اہل قرآن دے سر تے سجنا حسین تاجے اہل قرآن دے سر تے سجنا حسین تاج اہل قرآن دے سر تے سجنا حسین تاج بن کے رمضان یارو غفران یار آئے کر لو تیاری لوگو رمضان انشاءاللہ روزے رکھنے تراویاں پڑھنیاں نے انشاءاللہ تلاوتاں کرنیاں انشاءاللہ سخاوتاں کرنیاں انشاءاللہ رمضان دیاں تیاری اسی باقی کوئی تیاری نہیں کرنی انشاءاللہ رمضان دی تیاری کرنی چھٹو ایک جو کچھ بھی کرتے نے اسی اپنا کام کرنا ہے یہ بڑے کرم کے ہیں فیصلے یہ بڑے نصیب کی بات ہے کئیاں دے نصیبان دے اندر بسم دی تیاری کئیاں دے نصیبان دے اندر رمضان دی تیاری یہ اپنے اپنے مقدر دی گل ہے یہ اپنے اپنے نصیب دی گل ہے ہن فیصلہ تساں کرنا ہے میں تواڈے سامنے رکھ دیتا ہے کہ کیڑے رستے تے اختیار کرنا ہے کیڑے رستے تے انتخاب کرنا ہے اللہ کو کیڑے لوگ رمضان والیاں وال جانا ہے یا نچن والیاں وال جانا ہے یہ اپنا فیصلہ ہے جڑا مرضی انتخاب کر لو قیامت والے دن دو ہی گروہ ہونے نے فریقن فی الجنہ و فریقن فی السعیر ایک جہنمیاں دا گروہ ہے تے ایک جنتیاں دا گروہ ہے مردی ہے جدھر مردی جڑا مردی رستہ اختیار کر لو لو آخری باتاں کرا بات ختم کرا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اللہ فرماتے نے وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ وَأُعِدَّتْ للمتقین فرمایا جلدی کرو رب دی مغفرت دے وال جلدی کرو رب دی جنت دے وال وہ جنت جدی وسعت زمین و آسمان دے نالوں زیادہ ہے تے متقین لوگاں واسطے تیار کی دی مسلم دی حدیث ہے سیدنا حضرت عبد الرحمن بن سخر رضی اللہ خدا نو بیان کر دینے ایک دن نبی پاک نے صلاۃ و سلام تشریف فرماؤ میں صحابہ دی سوچ دی گل سنان لگا ماں صحابہ دی نیکی دے جذبے دی گل سنان لگا ماں اشی برائیاں وال نہیں جانا نیکیاں وال جانے جتوں موقع مل جائے جڑی نیکی
نیکی دا موقع مل جائے ہتھوں نہیں جان دینا فجر دا ٹائم ہو گیا تے فجر دے ٹائم ہی فجر پڑھ لینی ہے زور دا ٹائم ہو گیا تے زور دے ٹائم ہی زور پڑھ لینی ہے عصر دا ٹائم ہو گیا تے عصر دے ٹائم ہی عصر پڑھ لینی ہے مغرب دا ٹائم ہو گیا تے مغرب دے ٹائم ہی مغرب پڑھ لینی ہے عشاء دا ٹائم ہو گیا تے عشاء دے ٹائم ہی عشاء پڑھ لینی ہے تہجد دے ویلے اللہ نے اٹھن دی توفیق دے دیتی ہے تے تہجد پڑھ لینی ہے اشراق دا اللہ نے موقع دے دیتا ہے تے اشراق پڑھ لینی ہے اللہ نے تینوں ٹائم دیتا ہے تے فیس بک چلان دے بجائے اللہ دے قرآن دیاں تلاوتاں کر لینیاں نے اللہ نے تینوں موقع دیتا ہے واٹس ایپ چلان دے بجائے قرآن پاک دا ترجمہ پڑھ لینا ہے اللہ جدوں بھی نیکی دا موقع مل جائے ہتھوں جان دینا نیکی دا یہ جڑا ٹائم لنگ جاندا ہے میں تینوں سمجھان واسطے فیصلہ بادی مسجد عائشہ دندران والے آؤ ایک گل کرنا چاہنا جڑا دن گزر جاندا ہے زندگی دا دوبارہ نہیں آندا جڑے گھنٹے گزر جاندے نے زندگی دے دوبارہ نہیں آندے جڑے منٹ گزر جاندے نے زندگی دے دوبارہ نہیں آندے جتوں بھی نیکی دا موقع مل جائے تے ہتھوں نہ جان دیا کر ذرا نبی دے یاراں دا جذبہ تے ویکھنا میرے پیغمبر دے صحابہ دا شوق ویکھنا مسلم دی حدیث بیان کر رہا سا صحابہ میرے پیغمبر دے کڑائے آگے کہندے نے سنیو ساڈے او نال دے ساتھی جنہاں نوں اللہ نے دولتاں دتیاں نے اور ساڈے نالوں اگے لنگ گئے نے ساڈے نالوں اگے ود گئے نے میرے پیغمبر فرماندے نے سنیو کیویں تواڈے نوں اگے لنگ گئے کہن لگے محبوب جی نمازاں اسی وی پڑھنے ہاں نمازاں او وی پڑھدے نے روزے اسی وی رکھنے ہاں روزے او وی رکھدے نے پر سونیا اللہ نے انہاں نوں دولت دیتی ہے وہ اللہ دے رستے دے اندر دولت خرچ کر کے صدقہ کر کے خیرات کر کے ساڈے نوں اگے لنگ گئے نے اے گل تے سمجھن والی ہے میں بڑے بڑے ماڑے لوگاں نوں ویکھے کہندا مولوی جی اللہ مینوں توفیق دیوے تے میں کلا ہی اللہ دا گھر مسجد بنا دیواں اللہ مینوں توفیق دیوے تے میں امام صاحب دی تنخواہ اپنی جیب وچوں دیا کراں اللہ مینوں توفیق دیوے تے خطیب صاحب دی خدمت میں اپنی جیب وچوں کریا کراں دل تے رب نے سب نوں دتا ہے پر تقسیماں میرے رب دیاں نے کسے نوں رب نے بہتا دے دتا ہے تے کسے نوں تھوڑا دے دتا ہے دل تے سب دے سینے دے اندر دھڑک دینے نا انجی نبی پاک دے صحابہ کہندے نے سونیو انہاں کولے دولتاں نے دولتاں خرچ کر کے سونیو ساڈے نالوں اگے لنگ گئے نے تے میرے پیغمبر فرماندے نے میرے صحابہ پریشان ہون دی لوڑ کوئی نہیں سونیو ایک گل سن لو جدوں وی فرضاں دی نماز پڑھ دے ہوندے ہو فرضاں دی نماز پڑھ کے 33 مرتبہ پڑھیا کرو سبحان اللہ سبحان 33 مرتبہ الحمدللہ 33 مرتبہ اللہ اکبر پڑھ لیا کرو اے عمل تسی فرضاں دی نماز تو پڑھ لیا کرو اللہ تعالیٰ تانوں نہ مالدار صحابہ نالوں زیادہ شان عطا کر دے گا اللہ اکبر اللہ ہن صحابہ دے جذبے کی نے نیکی وچ ایک دوسرے تو اگے ائی تے کہنا نا ساڈے بھرا نے 3 فٹ پرتھی پائی ہے تے اسی 4 فٹ پانی یہ ساڈا جذبہ ہے نا تے فلان دے ساڈے چاچے دے منڈے نے ہیول لئیے نا تے اسی ماشاءاللہ پراڈو لینی V8 لینی ساڈیاں تے جناب ہرساں اڈدیاں نے نا ساڈے چاچے دے منڈے نے ایک کنال وچ کوٹھی بنائی ہے تے اسی 4 کنالاں چ بنانی ہے انہاں ایک فیکٹری لگائی ہے تے اسی 4 فیکٹریاں لگانیاں نے لیکن صحابہ دی سوچ تو صدقے جاواں سوہنے نبی دے سوہنے یار صحابہ گر دین دی پہلی پہلی بہار صحابہ گر سوہنے نبی دے سوہنے یار صحابہ گر دین دی پہلی پہلی بہار صحابہ گر علم اسلام دا دنیا تے لہرا گئے گر تمغے رضا دے رب کولوں پا گئے گر علم اسلام دا دنیا تے لہرا گئے گر
تم گرزا دے رب تو پا گئے لشکر حق دے سالار صحابہ لشکر حق دے او سالار صحابہ سونے نبی دے سونے یار صحابہ ذکر صحابہ وچ قرآن دے آیا جنتی انانو رب نے خود فرمایا ذکر صحابہ وچ قرآن دے آیا جنتی انانو رب نے خود فرمایا بے شک جنت دے حقدار صحابہ بے شک جنت دے حقدار صحابہ سونے نبی دے سونے یار صحابہ صدقے جاواں نبی پاک نے صلاۃ و سلام دے صحابہ عمل شروع کر لیا تو جڑے مالدار صحابہ سن انہاں بھی عمل شروع کر لیا صحابہ پاویں تھوڑی دولت رکھن والے تے پاویں زیادہ رکھن والے انہاں دی ہرس کی سی کہ نیکی وچ ایک دوسرے تو تے نیکی دا موقع ہتھوں جان دیندے انہاں بھی شروع کر لیا ہن جڑے کمزور ماڑے مہاجر صحابہ غریب نبی پاک کول چلدے چلدے سونیو یہ تے عمل انہاں بھی شروع کر لیا فرمایا ذالک فضل اللہ یؤتیہ من یشاء اے میرے رب دا فضل ہے جنوں چاہے جنی عزت عطا کر چھڑے صحابہ دا جذبہ اور دین دا پیغام ہے کہ نیکی دا جدوں بھی موقع مل جائے فوراں نیکی کر لو دنیا دی کوئی حیثیت نہیں صحابہ نے دنیا نو اہمیت نہیں دیتی جدوں سوچیا قبر دا سوچیا حشر دا سوچیا جنت دا سوچیا رب دی رضا دی خاطر زندگی بسر کر دیتی انشاءاللہ آج تو ہی اسی تیار کر لینا ہے رمضان آ رہا ہے رمضان دی تیاری شروع کر لینی کوئی لازمی نہیں کہ بندہ رمضان کی تلاوت کرے رمضان تو پہلا بھی تلاوت کر سکتا ہے ضروری نہیں کہ رمضان دے فردی روزے ہی رکھنے نے شبان دے روزے نبی پاک نے رکھے نے یہ بھی رکھنے چاہیے نے تیاری شروع کر لینی چاہیے رمضان آ رہا ہے تاکہ دائیں بائیں پتہ چلے مومن بڑے خوش نے رمضان آ رہا ہے رمضان نو ویلکم کر رہے نے ساریاں چیزیں انشاءاللہ بھج نس جان گیاں اللہ دی رحمت ہوئے گی اسی استقبال کرنا ہے رمضان دا نیکیاں پہلے نالو زیادہ کر کے نمازاں جتھے فردی پڑھنے ہیں نوافل بھی شروع کر لینے ہیں جتھے پہلے 1000 اللہ دے رستے اندر خرچ کرنے ہیں اور ہزاراں دی تعداد دے اندر خرچ کرنا ہے جتھے پہلے ایک پارا پڑھنے ہیں اوتے 3 4 پارے قرآن پاک دی تلاوت شروع کر لینی ہے اللہ رب العالمین اسوانو نیکی دے کماں دے اندر بڑھ چڑھ کے حصہ لینے دی توفیق عطا فرمائے جو سنیا سنایا عمل کرم دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین گلی نمبر 8 دی طرفوں سالانہ خواتین دا جڑا اجتماع ہے چودھری عباس مارکی دے اندر بازار نمبر 1 رضا آباد دے اندر 10 فروری بروز منگل صبح 9 تو لے کے شام 6 بجے تک یہ پروگرام جاری رہے گا خواتین واسطے پروگرام ہے ماما بہنہ دے گی اپیل ہے اس پروگرام دے اندر ضرور شرکت کرنا ساڑھے بڑے ہی پیارے بھائی ڈاکٹر محمد شہیر صاحب انہوں دے والد گرامی دا ہارٹ دا آپریشن ہویا ہے انہوں واسطے خصوصی دعا کرنی اللہ تعالیٰ انہوں دے بزرگانوں شفاء کاملہ عاجلہ عطا فرمائے اور بھی جتنے اللہ دے بندے بندیاں بیمار نے اللہ اپنی رحمت دے سب نو شفاء کاملہ عاجلہ عطا فرمائے میرا بھتیجا عبداللہ قیوم کچھ دنوں تو بیمار ہے وہ دے واسطے خصوصی دعا کرنی اللہ تعالیٰ اس بیٹے نو مکمل شفاء کاملہ عاجلہ عطا فرمائے صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے
کچھ اعلان نے انشاءاللہ آنے والا خطبہ جمعہ خطیب ابن خطیب شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب حافظہ اللہ انہاں دے صاحبزادے مولانا رضی الرحمان ربانی صاحب حافظہ اللہ تعالی انشاءاللہ جمعہ پڑھان گے، بر وقت تشریف لے کے آنا، اور اس تو اگلا جمعہ انشاءاللہ میں پڑھاواں گا۔ اسی طرح مسجد دا ماشاءاللہ تعمیر دا سلسلہ جس طرح تہاڈی محبت دے نال تہاڈے تعاون نال جاری ہے، صرف ٹوٹیاں دا کم رہ گیا تے میں درخواست کراں گا، رمضان دا مہینہ آ رہا ہے، اس بابرکت مہینے دے اندر اس نیکی دے اندر اس کار خیر دے اندر ضرور حصہ لینا ہے۔ اللہ تعالیٰ حاجی عطا الرحمان پنجابی صاحب، محترم بھائی حاجی جوید اقبال پنجابی صاحب، دیگر منتظمین، اللہ سب دے رزق مال جان دے اندر برکتہ رحمتاں دا نزول فرمائے۔ تیسرا اعلان ماشاءاللہ جس طرح گزشتہ 3 سال تو ساڑھے امام تراوی حضرت قاری عبدالقدوس صاحب حافظہ اللہ تعالی بڑی خوبصورت آواز تسی سندے رہندے ہو، اللہ نے بڑا ملکہ دیتا ہے، اللہ نے علم و عمل دے اندر عمر دے اندر برکتاں رحمتاں دا نزول فرمائے۔ ساڑھے نماز تراوی دے امام نے تے تسی انشاءاللہ کوشش کرنی جڑے قریب دے ساتھی نماز تراوی ایتھے ادا کرنی کرو گے نا انشاءاللہ، اللہ تعالیٰ برکت عطا فرمائے۔ اور اسی طرح اس ادارے دے اندر مسجد عائشہ دے اندر شعبہ حفظ دا جڑا داخلہ جاری ہے، اپنے بچیاں نو شعبہ حفظ دے اندر داخل کراؤ اور آن والے فتنیاں تو بچاؤ۔ یہ دیندار بچے نے الحمدللہ جڑا انہاں فتنیاں تو بچ دے نے، اللہ رب العالمین ساڑیاں نسلاں دے اندر دین منتقل فرمائے، اللہ سانو فتنیاں تو بچا کے رکھے، اور ساڑی آل اولاد نو اللہ دین دا خادم بنائے، ختم نبوت دا چوکیدار بنائے۔ قاری حنزلہ صاحب انہاں دے والدین واسطے دعا کرو اللہ صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ جنہ جنہ بھائیاں دعا دا کیا ہے میں سارے واسطے دعا گو ہاں، اللہ سب دیاں نیک جائز خواہشات پوریاں فرمائے، سب دیاں نیک تمناواں پوریاں فرمائے۔ ساڑھے کے بھائی کاروباری معاملے دے اندر بڑے پریشان نے، انہاں واسطے خصوصی دعا کرنی، اللہ تعالیٰ کاروباری پریشانیاں دور فرمائے۔ ساڑھے بھائی فیصل صاحب ساؤنڈ اپریٹر، اللہ انہاں نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے اور وافر مقدار والا رزق حلال عطا فرمائے۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهده اللہ فلا مضل له ومن یضلل فلا هادی له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم يا ايها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان الله كان عليكم رقيبا يا ايها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والسابقون السابقون أولئك المقربون في جنات النعيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔